عبید نو نور ہدایت بند ہے او تے پکا کھڑی اپنے عمل تے او دو تے کھڑے تے جس نو پیغمبر تے اعتبار نہیں نا اس دین وچ عیداں بھی اپنوں بلا دی آپو بنا لی کڈیا۔ اچھا میں نے گل دسو بدعت سمجھاون دا بڑا آسان، لوگ آتے ہیں بدعت سمجھ نہیں آتی، کریندا تے نیکی پی ہے، نیت بھی اچھی سی، تسی بنہار دے پڑھے لکھے لوگ۔ ایک گل میں دسو، اے میں لکھیا نے ہک، دیکھ رہے ہو ایک ہے بے ہک، ہن اس ہک نو میں بناونا دا جدوں مرضی صفر پا دے من بولو ادو صفر پاواں میری مرضی، ادو پاواں صفر ہی پاونی ہے نا، ایک تو دا پیا بنانا اور میں آکھے جی ادے پائی دا بن سیا تے نہیں بننا، ادے بن سیا تے ادے پائی بن سی، بھامے 1000 صفر بھی بنانا تو 19 صفر رہ سیا۔ یہ گل یا خدا دی قسم بدعت ہے، بدعتی ترتیب بدل دیندا، ترتیب نبی دی بدل دا، تو ہند سے دی ترتیب بدلے تے 1000 صفرہ پامے تا بھی صفرہ صفر ہی نہیں، انہاں صفرہ نو بھاگ نہیں لگدا کیونکہ تو ترتیب ہند سے دی بدل دیتی ہے، تے جدا نبی دی سنت دی ترتیب بدل دا جاوے اسے دنا بدعت ہے۔ ساری رات ایک ٹنگ تے عبادت کر، سارا مال خرچ کر، تیری ترتیب ہی الٹی ہے، جی میں صفرہ نال تے داریا بنا اتے تیریا صفرہ نال عملہ نال تو اللہ دا مقبول بھی نہیں بن سکدا، او عمل بھی تیرے واسطے جہنم دا سبب بن سی۔ اس واسطے میرا بھائی عمل نو بھی کھڑا کر۔